تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا میرے اسلام لانے سے کیوں چھپ چھپ کر عبادت ہو میرے اسلام لانے سے کیوں چھپ چھپ کر عبادت ہو پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا عمر ابن خطاب آیا عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں لا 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 عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں عمر خطاب جو بولن لئی جد لب کھول دائے عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن پندائے قرآن عمر جو بول دائے بن پندائے قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں گدا کو بادشاہوں کو گدا کر دے گدا کو بادشاہوں کو گدا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے اللہ اکبر اللہ کبھی کنواں کبھی مٹی کبھی پھر قید میں یوسف کبھی کنواں کبھی مٹی کبھی پھر قید میں یوسف کبھی پھر مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے کبھی پھر مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے نہ کر تو انکار نبی دیاں یاراں دا اور نہ کر تو انکار نبی دیاں یاراں دا بن جا سچا حبدار نبی دیاں یاراں دا بن جا سچا حبدار نبی دیاں یاراں دا ابو بکر تے عمر دی شان دے کیا کہنے ابو بکر تے عمر دی شان دے کیا کہنے ابو بکر تے عمر دی شان دے کیا کہنے اکٹھائیے دربار نبی دیاں یاراں دا اکٹھائیے دربار نبی دیاں یاراں دا بن جا سچا حبدار نبی دیاں یاراں دا
جڑا حق نہیں مندا حیدر نوں او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جڑا راز عمر دا منکر ہے او شخص جدین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک گھتا پھر سچ زمین تے نہیں آیا